دا جوڑ اللہ نے ایسا لایا ہے تو ہر انداز ویکھ لو پیغمبر دا بولنا بھی قرآن نال، پیغمبر دا ٹرنا بھی قرآن نال، پیغمبر دا بہنا بھی قرآن نال، پیغمبر دا سمنا تے جاگنا بھی قرآن نال، پیغمبر دا سمجھاونا سکھاونا بھی قرآن نال، پیغمبر دا سفر تے حضر بھی قرآن نال، پیغمبر دی ظہر تے عصر بھی قرآن نال، پیغمبر دی عشاء تے فجر بھی قرآن نال، پیغمبر دا غزوہ تے حنین تے بدر بھی قرآن نال، پیغمبر دا اقرار تے پیار بھی قرآن نال، پیغمبر دی موج و بہار لیل و نہار بھی قرآن نال، پیغمبر دا اسرار اسرار بھی قرآن نال، پیغمبر دی بہار بھی قرآن نال، پیغمبر دا جذب تے قسم بھی قرآن نال، پیغمبر دی تعلیم و تقریر و تقدیر و تحلیل